اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم صدق اللہ العظیم۔ دروس شریف پڑھیں۔ کل دے سبق دے اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جڑی قرآن سکھن دی قیمت بیان فرمائی اس دا ذکر ہویا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ قرآن دیاں 2 آیتاں مسجد دے اندر آ کے سکھنا 2 قیمتی اٹھڑیاں حاصل کرن تو بھی زیادہ قیمت ہے۔ قرآن انتہائی عظیم کتاب ہے کہ جس دے نال ساڈے دلاں نوں سکون بھی ملدا ہے۔ اللہ کریم ساڈے دلاں تے اطمینان نازل کر دین اور گناہ کر کے جڑے ساڈے دلاں تے زنگ لگ گئے، اللہ کریم قرآن دی تلاوت نال، قرآن پڑھن نال بندے دے دلاں نوں بھی صاف کردا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک بندہ جڑے ویلے ایک گناہ کرے تو انسان دے دل تے ایک سیاہ نقطہ لگدا ہے۔ اگر انسان نال توبہ کر گنے تو اللہ کریم اس نقطے نو مٹا دین، دل نو صاف کر دین، کیونکہ اللہ دی صفت انسان اگر سچے دل نال توبہ کرے، شرمندہ ہوئے، اللہ کریم اس بندے دی توبہ نو قبول کر دے۔ لیکن اگر انسان توبہ نہ کرے، گناہ کردا رہے تا انسان تے ایک ایسا وقت آندا ہے کہ دل کالا سیاہ ہو ویندا ہے، اور اس وقت حق اور باطل دے درمیان، سچ جھوٹ دے درمیان، غلط صحیح دے درمیان، گناہ اور نیکی دے درمیان فرق واضح نہیں رہتا۔ اور یہ ایسا سٹیج ہے کہ جس وقت انسان دا دل بالکل سیاہ ہو ویندا ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ان هذه القلوب تصدع كما يصدع الحديد اذا اصابه الماء۔ انسان دے دل تے اس طرح زنگ لگدا ہے جس طرح لوہے نو پانی لگن نال زنگ لگدا ہے۔ اور انسان دا دل ایسا عضو ہے، ایسا حصہ ہے جسم دا کہ خود نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اذا صلحت صلح الجسد كله۔ اگر انسان دا اے حصہ، عضو اگر تندرست ہے تو سمجھو تمام جسم انسان دا تندرست ہے۔ وَإِذَا فَسَدَتْ فَسَدَ الْجَسَدُ كُلُّهُ۔ اگر دل خراب ہو گیا تو سمجھو پورا وجود خراب ہو گیا۔ صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین نے جس وقت نبی علیہ السلام کی زبان کے جملے سنے تو پریشان ہو گئے، خوف زدہ ہو گئے، فوراً آکھن لگے ما جلاؤہا یا رسول اللہ، اے اللہ دے پیغمبر، اگر ایسا ہو ونجے انسان دے دلاں تے زنگ لگ ونجے، انسان دا دل کالا سیاہ ہو ونجے، تو اس دل نو صاف کس طرح کیتا جا سکتا ہے؟ نبی علیہ السلام نے 2 چیزیں ارشاد فرمائی ہیں، کثرت و ذکر الموت و تلاوت القرآن۔ موت نو کثرت نال یاد کرو اور قرآن دی تلاوت کثرت نال کرو، اللہ کریم تواڈے دلاں نو صاف کر دے۔ قرآن و عظیم کتاب ہے کہ جس دے نال انسان دے دل جنہاں تے زنگ لگ گئے، اللہ کریم انہاں دے دلاں نو صاف کر دے۔ مثال نال سمجھاواں، اللہ کریم دے پیارے پیغمبر نے 2 چیزاں کیوں ارشاد فرمائیاں، کثرت و ذکر الموت و تلاوت القرآن۔ عام طور تے زندگی دے اندر اس چیز دا مشاہدہ ہے کہ اگر لوہے نو زنگ لگے تو پہلے کسی چیز نال اسی اس زنگ نو نرم کردے ہیں، کھرچدے ہیں اسی، جس وقت وہ نرم ہو ونجے اس تو بعد اسی کسی چیز نال دھو کے اس نو بالکل صاف کر دینے۔ کثرت ذکر الموت، جیڑا بندہ کثرت نال موت نو یاد کردے، موت نو کثرت نال یاد کرن نال انسان دے دلاں دا زنگ نرم ہوندا ہے، نرم ہو ویندا ہے۔ وقت قرآن دی تلاوت دا مبارک پانی جس وقت لگدا ہے تو انسان دا دل صاف تے شفاف ہو ویندا ہے۔ اس واسطے اللہ دے پیغمبر نے 2 چیزیں ارشاد فرمائیاں، کثرت ذکر الموت و تلاوت القرآن۔
تو اج دے سبق دے اندر اسا اے چیز سنی سمجھی کہ اگر قرآن دی تلاوت کثرت نال کیتی ونجے تو روزمرہ زندگی دے اندر ہر انسان خطا کار ہے، ہر انسان گناہ گار ہے۔ ساڈے چ کوئی بندہ گناہاں تو محفوظ کوئی نہیں۔ گناہاں تو پاک ہستیاں صرف اللہ دے پیغمبر ہیں، گناہاں تو محفوظ اللہ نے صحابہ کرام نو بنایا۔ اساں سارے گناہ گار ہاں تقریباً۔ اس دا کوئی طریقہ، کوئی حل کہ ساڑے دلاں تے اے لگن والا زنگ، اے سیاہ نقطے کس طرح مٹ سن؟ قرآن نال تعلق مضبوط کرو، قرآن نو زیادہ تو زیادہ پڑھو، اللہ کریم تواڈے دلاں نو صاف کر دے سی۔ دعا ہے کہ اللہ کریم جڑیاں چند گلاں عرض کیتیاں اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور اساں سارے نو عمل دی توفیق عطا فرمائے۔